السلام علیکم ساڈی یوٹیوب فیملی، کی حال چال آ؟ میں ٹھیک ٹھاک آں، امید کردی تسیں وی ٹھیک ٹھاک ہووو گے۔ جتھے رہو، ہسدے رہو، مسکراندے رہو۔ تے ایہہ آ جی ساڈا اج دا ولاگ، سانوں دیکھنا ضرور۔ تے جیہڑا جیہڑا وی کم ہوئے گا اج the routine, تسیں رہنا جی ساڈے نال نال۔ سب بھین بھائیاں نوں دکھاواں گے جیہڑا جیہڑا گھر دا کم اے۔ سردی کافی اے، دھند وی بہت زیادہ پئی ہوئی اے۔ بسترے اٹھا رہے ہو؟ ہاں جی، بسترے اٹھا رہے آں۔ ایہہ بسترے چک کے اکٹھے کر کے رکھ لئیے۔ صبح the routine شروع کریے کم دی۔ جیہڑا جیہڑا گھر دا کم اے، سب بھین بھائیاں نوں دکھاواں گے اج، شیئر کراں گے۔ آ گئے پڑھ کے؟ جی۔ چلو ٹھیک ہو گیا، ہن تسیں ناشتہ کرو، سکول دی تیاری کرو۔ تو آئیں، جس بہن بھائی نے ہمارے ساتھ ناشتہ کرنا ہے، آئیں اور ہمارے ساتھ بیٹھ کے ناشتہ کریں۔ ہاں جی، تے ایہہ ہے جی روٹی، ایہہ ڈبل روٹی۔ اقرا کہہ رہی میرے گلے چ درد ہو رہی ہے۔ ایہہ جی چائے، منیب کہہ رہا میں نے روٹی کھانی ہے، اقرا کہہ رہی میں نے ڈبل روٹی کھانی ہے چائے کے ساتھ۔ ایویں ای اے اقرا؟ جی۔ چلو ٹھیک ہو گیا۔ ہاں جی منیب، بیٹھے ہو؟ جی۔ ہاں جی، کرو ناشتہ، فیر سکول the time ہو رہیا اے۔ جھاڑو۔ ہاں جی، میں تاں پہلے اندر دی صفائی کر لئیے، فیر کراں گے صحن دی۔ جیہڑا جیہڑا وی کم اج دا۔ ہاں جی، تے ہن اسیں آ گئے صحن چ، اندر دی ہو گیا صفائی وغیرہ، کم کو ختم ہو گیا کمرے دا۔ ہن باہر دا شروع کردے آں۔ چلھا ایتھوں تھلے رکھ دتا میں چک کے، میں کہیا صاف کر کے نا۔ اب یہ چولہا ہم نے اوپر رکھ دیا ہے۔ پہلے نیچے رکھ دتا سی، میں ہن چک کے اوپر رکھ دتا۔ ایہہ وی ہو گئی صفائی۔ صحن کی جھاڑو لگا رہی ہیں۔ ہاں جی، میں صحن دی جھاڑو لگا لئیے۔ کمرے دا کم ہو گیا، صحن دا کر لئیے۔ گھر دا کم کرنا تے ہے۔ ہاں جی، صحن دا بس کم ہو گیا، تھوڑا جیہا رہ گیا۔ بس ہن رہ گئے جی برتن، برتن دھون والے رہ گئے، ہن برتن دھوواں گے۔ ہاں جی، بس برتن رہ گئے سی، ہن برتن دھو رہی میں۔ تھوڑے جیہے برتن نیں، میں کہیا وی دھو لواں۔ ہاں جی، سلام نہیں کرنا؟ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ ہاں جی، انکل آنٹی کو السلام علیکم۔ ہاں جی، ہو گئی تیاری سکول دی؟ جی۔ ہاں جی، چلو ٹھیک ہو گیا، ٹائم ہو گیا۔ پاپا جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، تو پیارے بہن بھائیو، بچے بھی چلے گئے سکول۔ ہن میں وی جا رہی آں اپنے کم تے۔ میں کسے دے گھر کم کردی آں۔ پہلے کردی سی باجی روبینہ دے گھر۔ جدوں اوہناں دا آپریشن ہویا اے، اوہ آپ خود پریشان نیں، کچھ اوہناں دے اپنے حالات بڑے خراب نیں، تے اس کر کے ہن میں اودھر کم کرن نہیں جا رہی، تے ہن میں کسے ہور دے گھر گھر دا کم کردی آں۔ پاپا جی السلام علیکم۔ وعلیکم السلام، آ گئے ہو؟ جی۔ صحیح۔ آج گوبھی بنا رہے ہو؟ ہاں جی، آج بنا رہے ہیں ہم آلو اور گوبھی۔ میں کہیا اج آلو گوبھی بنا لینے آں۔ منیب آ گیا سکولوں۔ منیب نوں 12 وجے چھٹی ہو جاندی اے، اقرا نوں ہوندی اے 2 وجے۔ تے 2 گھنٹے اقرا بعد چ آندی لیٹ۔ ایہہ نرسری چ آ، ایہناں نوں 2 گھنٹے پہلے چھٹی ہو جاندی، اقرا آندی بعد وچ۔ جنّا چر اقرا آئے گی، کھانا وی تیار ہو جائے گا۔ ہاں جی، میں کہیا سارا سامان دھو کے نا اپنے کول رکھ لاں گی چلھے دے لاگے ای، فیر اوتھوں ای جلدی جلدی سالن بنا لینے۔ گوبھی وی دھو لئیے۔ ہاں جی، ایہہ ساڈے پیاز براؤن ہو رہے نیں۔ جی گوبھی۔ ہاں جی، ہمارا مصالحہ ساڈا ہو گیا جی تیار۔ مطلب کہ ایہدے وچ گوبھی تے آلو مکس کرن مصالحے وچ۔ پک گیا اے۔ روٹیاں پئیاں ہوئیاں سی، میں کہیا چل میں گھیو لا، بچے کہندے گھیو لا دیو سانوں۔ اس طرح ہلے آئی نہیں، آن والی اے، اوہدے آن تک میں کہیا چلو روٹی نوں گھیو لا لئیے، گرم کر لئیے۔ آلو اور گوبھی، ایہہ سبز سبز دھنیا سالن تے بہت اچھا لگدا اے۔ ایہہ جی روٹی ساڈی، روٹی وی ہو گئی تیار۔ بچے کہہ رہے، روٹی پئی ہوئی سی، بچے کہہ رہے گھیو لا دیو۔ صبح ای بنا لئیاں سی، گیس بہت گھٹ ہویا، ہن مساں ای مساں ای سالن بنیا اے۔ بچے کہہ رہے، مما وی گھیو لا دو تسی روٹی نوں۔ آئیں پیارے بہن بھائیو جی، جس نے کھانا ہے آئیں، آلو گوبھی کا سالن اور گھی والی روٹی۔ وعلیکم۔ وعلیکم السلام۔ آ گئے جے؟ جی۔ چلو آ جاؤ، کھانا وی تیار آ۔ تے آؤ فیر کھانا کھانے آں۔